تارک میرے نبی نے مار گا چاہ کے کہنے لگا تو سلطان حسن دی نگری تیرا جو سلامت تیرا میں عجز پردیسی آیا تجھ ترس کرے ان میرا یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا قال اللہ تبارک و تعالی في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين مصطفیٰ دہائیاں پہ گیا مصطفیٰ دہائیاں پہ گیا مصطفیٰ گیا رب کے سجدے خدایاں پہ گیا رب کے سجدے خدایاں پہ گیا تے تو جنا دی گٹھڑی چک کے ڈر پیوں آقا تو جنا دی گٹھڑی چک کے ڈر پیوں حق دی راتے پہ او بایاں پہ گیا حق دی راتے پہ او بایاں پہ گیا جو سچا دن چڑھیا کجورا اگ پیاں سچا دن چڑھیا کجورا اگ پیاں کفر دے چہرے تے چھایا پہ گیا آخری باری محبت نازلہ پڑھ لو مصطفیٰ آئے دہائیاں پہ گیا اللہ رب العزت دیو صلاة بعد کریم آقا علیہ الصلاة والسلام دے بارگاہ درود پاک پڑھن تو بعد بزرگوں بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ مبارکباد پیش کرنے ہیں جنہوں نے ماشاءاللہ آج اس خوبصورت بزم دا انعقاد کیتا دعا ہے کہ اللہ تعالیٰ جوڑی جڑی کٹھے ہو لگی اللہ تعالیٰ انہوں سلامت رکھے آپ آباد سامنے میں قرآن مجید فرقان حمید آیت مقدسہ پیش کی تھی جن اللہ نے اشاء فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان اللہ نے اشاء فرمایا لگو تحقیق تھوڑے طرف تھوڑے ایک رب دی طرف ایک دلیل آگئی وَأَنزَلْنَا إِلَيْكُمْ نُورًا مُبِينًا اللہ نے اشاء فرمایا اسا تھوڑے کل ایک چمکتا ستارہ بھیجیا
علماء نے ارشاد فرمایا برہان تو برات کملی والد ذات تے نور مبینہ تو برات قرآن مجید. عرض کی تھی یا اللہ دعویٰ پہلے ہوتا دلیل تے بات جو ہوتی تو دلیل دے دیتی کہ میری دلیل بن کر ایک میرا یار آ گیا. عرض کی تھی یا اللہ تیرا دعویٰ کیا. اللہ نے ارشاد فرمایا لوگوں میرا دعویٰ نہیں سکتا مثلہی شیء. فرمایا میرا دعویٰ میری ورگی شے کوئی نہیں. میرا دعویٰ لا الہ الا اللہ میرا ورگا معبود کوئی نہیں. عرض کی تھی یا اللہ پھر تیری دلیل کیے تھے. اللہ نے ارشاد فرمایا لوگوں دلیل میری بن کر میرا یار آ گیا. جے تسی سبحان اللہ اچھی آنکھوں تے پڑھا قرآن بھائی اچھی آنکھوں ذرا سبحان اللہ تے ہاتھ چوکے بھی آنکھوں ذرا سبحان اللہ. اللہ نے ارشاد فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا. پروردگار ارشاد فرمایا لوگوں میری دلیل بن کر میرا یار آ گیا. عرض کی تھی یا اللہ تیرا دعویٰ کیا. فرمایا میرا دعویٰ لیس کمثلہ شیء میری ورگی شے کوئی نہیں. فرمایا میرا دعویٰ لا الہ الا اللہ میرے ورگا معبود کوئی نہیں. عرض کی تھی یا اللہ پھر تیری دلیل کی ہے. فرمایا میری دلیل بن کر میرا یار آ گیا. عرض کی تھی یا اللہ لوگوں نے اپنے ورگا انسانوں کو خدا سمجھ کے انہاں دی عبادت کر لی. لوگوں نے پتھراں کو خدا بنا کے انہاں دی عبادت کر لی. لوگوں نے فرشتوں کو خدا دی بیٹی سمجھ کے عبادت کر لی. کہ میں پتہ لگے گا تیری ورگی شے کوئی نہیں تیرے ورگا معبود کوئی نہیں. اللہ نے ارشاد فرمایا لوگوں میں اپنی تصویر انجلی بنا کے بھیج دیواں گا. ویکھی اونوں جایا جے منی مینوں جایا جے. اللہ نے ارشاد فرمایا کملی والے آؤ انہاں لوگاں نے مینوں ویکھنا ہے میری تے صورت کوئی نہیں. کر پھرے تے لواں گے سامنے تینوں رکھ دیواں گا. زلف تینوں دے دیواں گا. قسم تے اپنی رکھ دیواں گا. اکھ تینوں دے دیواں گا. ویکھنا ہے اپنا رکھ دیواں گا. کن تینوں دے دیواں گا. سننا ہے اپنا رکھ دیواں گا. ہاتھ تینوں دے دیواں گا. پکڑ وچ اپنی رکھ دیواں گا. قدم تینوں دے دیواں گا. ڈور وچ اپنی رکھ دیواں گا. فرمایا کملی والے آ میں مکدی مکا دیواں صورت تینوں دے دیواں گا. تے وچ جلوائے اپنا رکھ دیواں. کملی والے اے صورت تینوں دے دیواں گا تے جلوہ اپنا رکھ دے مگا. پھر لوگ کی بیک دے مصطفیٰ نے تو بندے خدا نے اللہ نے ایڈا سونا بنا کے بھیجا کہ ظہوری مرحوم نے نا بڑا مٹھا جا ترجمہ کیتا پنجابی چ. جیسے تسی پھر سبحان اللہ تو پھر سنا دے بھائی نہیں بول دے یار تسی سبحان اللہ. ظہوری مرحوم نے انہا ترجمہ انہیں کیتا کہ حسینہ و جمیلہ دمو موڑ دیتا. حسینہ جمیلہ دمو موڑ دیتا. اے حسینہ جمیلہ دمو موڑ دیتا. محمد بنا کے کلم توڑ دیتا. اللہ نے اپنے جانو اجدہ بنا کے بھیجیا. اللہ نے ارشاد فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم. پروردگار نے ارشاد فرمایا میں اپنے جانو احسن تقویم بنا کر بھیجیا. اللہ نے اجدہ بنا کے بھیجیا. حسینہ جمیلہ دم موڑ دیتا. حسینہ جمیلہ دم موڑ دیتا. محمد بنا کے قلم توڑ دیتا. نوجوانوں اللہ نے اپنے یار کو عید بنا کے بھیجیا نا. ایک گل سنا دوا بھائی. ایک دن ابو جہل دا پتر اکرمہ مکہ دی گلی تے جا رہے ہیں. آکھو ذرا سبحان اللہ. ادھر میرے نبی پاک تشریف لے کے آئے. میرے نبی نے نا اپنی نگاہ مبارک چکا کے رکھیا تے جدو نا دوویں ہوئے نا آمنے تے سامنے تے میرے نبی دی اچانک نظر اٹھی اکرمہ دے چہرے تے پہ گئی. تے اکرمہ کہنے لگا لوگوں ہون میری نا دل دی دنیا سے دل دی دنیا او ہون بدلنا شروع ہوگی. اکرمہ کہنے لگا ابا میرا ابو جہل جاندے میں نصیحت کر گیا سی پترا ورنو مر جائیں کہ در محمد دی نظر تے تھلے نہ آ جائیں. لیکن اکرمہ کہنے لگا جدو نبی پاک دی نظر میرے چہرے تے پئی نا ہون میری نا دل دی دنیا او پتہ نہ لگ گئی. تے نوجوان ہون اکرمہ نے جدو نبی پاک ال ویکھیا نا تے ہون دوڑ دا مکے دی گلی چ ٹر گیا.
نالے مکی تے جاندہ ہے نالے مکے دی گلیاں تے جاندہ ہے نالے لوگاں نو آگدہ ہے لوگوں میں نو رستہ دے دے ہو لوگ کہنے لگا اکرمہ کی ہو یا کہنے لگا یا پت جان دیوان نصیحت کر کے گیا اسی میں پتر مرنو مر جائی کتنے محمد دی نظر تے تھلے نہ آیا ہو جاوے آج میرے تے محمد دی نظر پہ گئی ہے آج میرے تے محمد دی نظر پہ گئی ہے نوجوانو اکرمہ دوڑنا دوڑنا اپنے پتہ خانے چلا گیا اپنے پتہ تے پیرہ تے ہاتھ رہ کے کہنے لگا میرا رب آؤ آج میرے تے محمد دی نظر پہ گئی ہے آج میں نو بچاؤ لے نوجوانو علماء فرما دے نے اس ویلے پتہ زمین تے آ گیا انہیں دو ٹکڑے ہو گئے پتہ جو چھے آواز آئی اکرمہ آج تینو کون بچاوے گا آج تیرے تے محمد دی نظر پہ گئی ہے نوجوانو دوڑدا دوڑدا پتہ خانے جو باہر نکل گیا دریا دے کنارے آ گیا موڑ کے کہنے لگا محمد مر جاواں گا تیرا کلمہ نہیں ہو پڑھنا انہیں دریا دے وچ چھلانگ ماری دریا دی لہراں نے چک کے باہر سٹیا انہیں تیسری واری چھلانگ ماری دریا دی لہراں نے چک کے باہر سٹیا انہیں تیسری واری چھلانگ ماری دریا دی لہراں نے چک کے باہر سٹیا دریا نو کہنے لگا میں نو ماردا کیوں نہیں دریا دی لہراں چ آواز آئی اکرمہ اج تینو کون مارے گا اج تیرے تے محمد دی نظر پہ گئی ہے تے جنہ تے محمد دی نظر پہ جائے او تے مردے ہی نہیں قبراں تے وی جندے ہی رہندے دریا دی لہراں چ آواز میں اقرا اج تینو کوئی نہیں مار تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ یا غوثیہ نوجوانوں ایک دن نہ میرے کمری والے آقا مدینہ طیبہ دی گلی جا رہے تھے آپ نے نا سیر کرتے کرتے ویکھیا بار مدینہ طیبہ دی گلی چند قافلے آئے تے دل تے خیال ہے پردسینہ نے پوچھا کسی چیز دی ضرورت نہ ہے خیرہ میں ناز کرتا میرے نبی قافلے والے دے کول گئے تے قافلے والے دا سردار سے انہا نام سے طارق بن عبداللہ پوچھ کے فرمان لگے طارق خیر ہے اج مدینے دی منڈی دے کی لینے آئے طارق کہنے لگا میں اج ایک سودا کرنا میرے نبی نے اشارہ فرمایا طارق او سودا کی طارق نے انج سرخ اونٹ والی اشارہ کیتا تے کہنے لگا میں آؤ اونٹ بیچن آیا تے میرے نبی نے انج اونٹ والی جنوں نگاہ اٹھائی تے اونٹ آگے میرے نبی نے پسند تے اپنے سچی تے ایمانداری نال دسیا جی کڈا کو وقت آلوئے اٹھے کہ جڑا حسنین دے نانے نے پسند آیا ہے اور کڈا کو وقت آلوئے اونٹ ہوئے گا میرے نبی نے اونٹ دی مہار پڑی تے مہار پڑوا کے نا ٹورن لگ پہ نا تو مڑ کے فرمان لگے طارق آ اونٹ میں لے چلا تو کھجورہ تینے بھجوا دے مانگا میرے نبی نے ہون اونٹ دی مہار پڑی تے تر پہ مدینہ طیبہ بل ہون قافلے والے دا رنگ تے قافلے فرمان دے اسی طرح کمری والے دا صرف ٹور ویکھ دے رہ گئے کیونکہ ماہی جتے پاپ رکھدا اتے اگدا سرو دا بوٹا شار دا قد جو سرو جو ویکھ لوے تے دل وچ پیا شرماوے چال کے جدھر ٹردا جاوے چن نکھردا جاوے اور میرے نبی جد مدینہ طیبہ دی گلی چ گئے نا طارق اپنے نانوں کو نہیں مار کے کہنے لگا سچی دسی تیرا کی لگدا اسی نالا کہنے لگا میں تے مدینے پہلی بارے آیا دوسرا تیسرا پوچھ کے کہنے لگا تیرا کی لگدا اسی او کہنے لگا میں تے ویکھے پہلی بار ساری کہنے لگا مارے گئے اونٹ بھی لے گئے دیکھ کے بھی کچھ بھی نہیں گیا او دے نام دا پتہ کوئی نہیں او دی برادری دا پتہ کوئی نہیں او دے محلے تے رشتہ داراں دا پتہ کوئی نہیں ایک کہنے لگا انہاں نام کی پوچھنا سی او جد بول دارے آئے او نے منہ چ نور دیاں لاٹاں نکل دیاں رہیاں نے میں تے اس نور دیاں لاٹاں ول ویکھدا رہ گیا ہوں ایک کہنے لگا مودی اکھ دا سرما ویکھدا رہ گیا ہوں ایک کہنے لگا میں اودی کالیاں زلفاں ویکھدا رہ گیا ہوں میاں صاحب فرماندے نے کالے کنڈل زلف ماہی دے تے جال جلے اون کیڑا اکھ نال اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا ایک کہنے لگا جو متھے جنور نکل گئے او سامنے پہاڑا ول وجدا رہے آئے میں تے پہاڑا ول ویکھدا رہ گیا وہاں اندر طارق دی بیوی بول کے کہنے لگی خبردار او دے خلاف کوئی گل نہ کرے آ جائے انہیں اونٹ دی قیمت نہ دیتی میں دے دے واگی داری کہنے لگا اچھا اچھا تیرا رشتہ دار ہے
کہنے لگی میں تے ویکھے پہلی بار ساری کہنے لگا پہ پردے سے زبان ٹکی میں دے دیئے کہنے لگی تسی باہر گلا کرتے رہے ہو میں تے اندر بیٹھے ویکھیا ہے سارے اندر تھوپ رہی ہے او دے اتے بدلا دی چھا رہی آکے سارے دھوپ رہی او دے اتے کلے دے بدلان چھا رہی تھوڑی دیر گزری حضور دے صحابہ نے کھجورہ دے ٹوکرے چوک کے لے کے آ رہے تے صحابہ نے فرمایا تارے اجڑی کھجورہ بندیاں نے تے توڑ لو تے جڑی بچے نے او بھی محمد ور کو تحفہ سمجھ آ جائے صحابہ نے تاریخ کہنے لگے کھجورہ باج تولا کے پہلے دوسو او سونے ہے کون تے صحابہ نے فرمایا تینوں نہیں پتا اللہ دا آخری رسول تے مطلوب ہے اندے باجے نبی کوئی نہیں آنا تے تاریخ کہنے لگا پھر اے دوسو تسی اندے کی لگ دے ہو تے صحابہ فرما لگے اسی تے اندے امتی اندے پووے دو غلامہ تے تاریخ کہنے لگا آؤ سونے دے ترلے کر کے نہ سونے جے انہاں نو غلام بنے تے سانو بھی غلام بنا انہاں نو غلام بنے تے سانو بھی غلام بنا آ گیا طارق میرے نبی دی بارگاہ چ طارق میرے نبی دی بارگاہ چ آ کے کہنے لگا تو سلطان حسن دی نگری راج سلامت تیرا میں عجز پردیسی آیا تجھ ترس کرے ان میرا میں عجز پردیسی آیا تجھ ترس کرے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا ہے اللہ تعالیٰ تھوڑی دی میری آج دی حاضری نو اپنی بارگاہ چ قبول فرمائے اللہ تعالیٰ میں نے حکم ہویا کہ بھئی خواتین بیٹھے ہیں تے انہاں واسطے سیدہ فاطمہ زہرا دے بھی دو اشعار پیش کر دیں نوجوانوں ایک گل ذرا سوچیا جے کہ جدو اما خدیجہ الکبریٰ دا نکاح میرے نبی دے نال ہویا نا تے اللہ تبارک و تعالی نے جدو چھوٹی بیٹی فاطمہ زہرا عطا کیتیاں تے اپے تے سچی تے ایمانداری نال سوچیا جے او کڈے کو وقت والی بیٹی ہوئی گئی جنوں پالن والی ماں اما خدیجہ الکبریٰ ہوئے تے جندا تربیت کرن والا باپ کملی والا آپ ہوئے او کڈے کو وقت والی بیٹی ہوئی گئی اون دے بس میں دو اشعار پیش کر کے نا اجازت چاہواں گا سائنسدان نے نا سیدہ فاطمہ زہرا دا جدو اپنے بابا نال پیار ویکھیا نا تے بڑا ہی میٹھا جنا اپنے شعر لکھے تے تجھے سبحان اللہ کو تے صرف شعر کے اس تو بعد میں اجازت چاہواں گا ایک باری اونچی آکھو ذرا سبحان اللہ نہیں بھائی اینے نہیں ہاتھ اونچی آکھو ذرا سبحان اللہ میں دعا دینا یا اللہ جڑا جتنی اونچی سبحان اللہ کے اسے سال اپنے والدین دے نال حج کر کے آوے تے یا اللہ جڑے اس تو بھی اونچی آکھے اسے ہفتے کملی والے دی رات نو زیادہ نصیب فرما یا اللہ جڑے اس تو بھی اونچا بولے اج رات سویں خواب چ ماہی دی زیادہ نصیب فرما سائیں سردار نے آکھیا سی دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ مولا علی دا گردہ سنگار فاطمہ مولا علی دا گردہ سنگار فاطمہ تے زہرا جدو بھی آیا کھڑے ہو گئے حضور اینو کماں تزیم یا پیار فاطمہ تے سردار جو بھی مگنائی در فاطمہ تو مگنائی مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ مختار کل دی بیٹی ہے مختار
فاطمہ اے او نبی دی بیٹی زہرا ہے جدے بارے تے لاہور دا کلندر علامہ اقبال رحمت اللہ نے فرما دے نے اے نبی دی بیٹی زہرا جے شریعت دی بیٹیاں میرے پیرا تھلے نہ ہوندیاں میں کعبے دا طواف چھڈ کے تیری قبر دا طواف پیا کرنا وا حضرت عمر فاروق فرما دے نے ایک دن میں نبی پاک دی مجلس سے بیٹھا سا اچانک میرے نبی دی بیٹی فاطمہ تو زہرا آ گئی میرے نبی نے اٹھ کے فاطمہ تو زہرا دا استقبال کیتا میرے نبی نے اپنی بیٹی نو سینے نال لایا فرمایا ہورے نبی نے اپنی بیٹی کتنا کو پیارے آیا میرے نبی نے شاہ فرمایا فدا کی امی و ابیات فاطمہ میرے نبی نے شاہ فرمایا فاطمہ سارے جگ دے ماپے میرے تو قربان میرے ماپے تیرے تو قربان اس واسطے سی سردار نے آکھیا سی دل مصطفیٰ دا چین تے قرار فاطمہ زہرا جدوں میں آیا کھڑے ہو گئے حضور اینو کما تزیم یا پیار فاطمہ سردار جو میں مگنائی در فاطمہ تو مگر مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ اللہ تعالیٰ دی بارگاہ جو ہے اللہ تعالیٰ تمہاری میری آج حاضر جو اپنے بارگاہ قبول فرمائے آمین وما علینا الا البلاغ المبین